ارب روپیے دا چونا لگا ہے حضور دے عاشقاں نو امتیاں نو 4 ارب روپیے دا جوئے علی ایپ تے پیسہ لایا ہویا پورے دے پورے 4. وہ اگلے دو انٹرویو اس معاملے جو میں پتہ لگیا اوسا انشاءاللہ ڈنگے وچ کرانگا تقریر ہوڑی تا لطف ہونا ہے اتھے جاؤن دا. ارمان بھی ہے توڑے نال جڑا ہویا ہے ارمان بھی ہے لیکن اے جڑا تسی آکھے لگے ہو نا شیطان دے محمد نو نہیں منیا یا محمدی نہیں منی ہائے ہائے صلی اللہ علیہ وآلہ وسلم جس نے اس قرآن دے اندر تیرے رزق دی راہ دسی ہے مسلمانہ تیرے رزق دی راہ دسی ہے. وہ تو انٹرویو ایچ میں پتہ لگا بھی یہ ڈنگا ڈنگا ہے ہی نہیں ہے دراصل نہ ہے تا دین گا اے ہو گیا نہائی دین گا. کرو کرو مسلمانوں کرو اپنی مرضیاں کرو اللہ تے راتوں رات امیر. اینا علاقیاں میں اعلان کیتے مریضاں واسطے ایسا لوگاں نال گل کیتی کوئی ہسپتال بنا لو رل مل کے کوئی گل کیتی کوئی ایمبولینس سروس شروع کر دیو گل کیتی کوئی نہیں نکلیا. انہاں کہ جی شاہی کول کوئی نہیں بس دعا کرو کوئی حالات ٹھیک ہو جان. اے جڑے مڑ کدی نہیں نہ دین دے اس نو او مڑ ہکو ویری لے لیندا. یہ اگر ہمت اگر کوشش کیتی جاندی اصل جڑا معاملہ تسی دیکھو گھراں دے اندر کتنے معاملات خراب ہیں کتنیاں پریشانیاں. نگاہ کرو اپنے اپنے جڑے روز دوست نے ڈسکس کر دے اکثر گھراں دے اندر شوہر اور بیوی دی ناچاکی ہے سسٹم ہی نہیں پہ چلدا جبکہ دو اہم رکن ہیں گھر چلاؤنے. اے اگر اطمینان اور امن چے تو پورا ویڑ اور پورا خاندان امن چے اے دو ہی امن چ نہیں ہیں. اکثریت 99% گھراں دی یہ حالت ہے.